دے نواب کربل کو زین لکھداں گلشن دین کبریا دے نواب کربل کو زین لکھداں غماں دا دم بھی لباں تے ہوندے جداں میں زہرا دا چین لکھداں تے میں جے مجرم دے رب دی رحمت دا می جو وس دے وجہ ڈساواں تے میں جے مجرم دے رب دی رحمت دا می جو وس دے وجہ ڈساواں درود پڑھ کے قلم کو چینا تے کر کے سجدہ حسین لکھداں میرے سونے بھرا جناب سائیں حافظ نذیر حافظ ہے ربیع الاول دے مہینے تو صدقے ربیع الاول دے مہینے تو صدقے علم نشرہ والے تو سینے تو صدقے ربیع الاول دے مہینے تو صدقے علم نشرہ والے سینے تو صدقے خدا جائیں تے حافظ بھیجیندہ درود محمد تو صدقے مدینے تو صدقے مہینہ نہیں بھولدا لٹھے دل نگینہ نگینہ نہیں بھولدا ربیع الاول دا مہینہ نہیں بھولدا لٹھے دل نگینہ نگینہ نہیں بھولدا جڑاں دا میں حافظ مدینہ ڈٹھا ہے مدینے دی قسم مدینہ نہیں بھولدا کہ جڑا محمد تے احمد ملیں دے تے ٹھر دے نمی حافظ کرے نظر محمد تے احمد ملیں دے تے ٹھر دے محمد محمد کریں دے تے ٹھر دے محمد تے احمد ملیں دے تے ٹھر دے محمد محمد کریں دے تے ٹھر دے میٹھا نہ ہے حافظ جیندی بھی زبان تے بھولیں دے تے ٹھر دے چمیں دے جڑا کریں دے ایہو ورد ہر دم پکیں دے ودے ہیں ایہو ورد ہر دم پکیں دے ودے ہیں میٹھا لگ دے ساکوں چمیں دے ودے ہیں ایہو ورد ہر دم پکیں دے ودے ہیں میٹھا لگ دے ساکوں چمیں دے ودے ہیں خدا ساکو حافظ محمد ڈتا ہے محمد محمد کریں دے اجازت نہ جو آج آمد ہے اج آمد ہے سائیں سوہنے دی اج آمد ہے سائیں سوہنے دی اندی راہ تے دید بچھا باواں اندی مون جہنجھوں کٹھاں کر تے وہڑے وچ چھڑکا باواں دیواں پپلیاں نال بہاری میں سبھے میل دے سمن بنا باواں پے مدت جڑے مارے ہن اوے حافظ تاک لا